अस्सलाम वालेकुम थोड़े अपने प्रोग्राम दिल पिशोरी सी मैं वहाँ नोमान रऊफ है साड़ा रमज़ान स्पेशल ट्रांसमिशन प्रोग्राम है क्योंकि तुहानू पता है रमज़ान की अहमियत है बरकतन रहमतन उम्मीद कर रहा हूँ तुहाडा ये रमज़ान अपनी पूरी रहमत दे नाल गुजरदा पियो सी। इस रमज़ान दे विचकार माशाअल्लाह जिस तरह तुहाने देखा कि मुख्तलिफ उतार चढ़ाव हैं साड़ी पॉलिटिकल सिचुएशन अगर देखी जाए ओवरऑल देखा जाए तो बहुत दुनिया की भी सिचुएशन बहुत ज़्यादा ख़राब है। असी दुआ करने अपने तमाम मुसलमाना भरावां वास्ते कि जिथे जिथे भी जड़े जड़े मसले मसाइल ने अल्लाह ताला उन्हां वास्ते आसानी पैदा करे। अपने अपने घरां दे विचकार असी लोग आराम ते रमज़ान दा एक बाबरकत महीना गुजारने पे हैं, लेकिन उम्मीद साड़ी हमेशा अगर कुछ नहीं कर सकते हो कम अज़ कम दुआ करो क्योंकि दुआवां भी तुहाडी लगदियां ते के पता लगदा है कि किसी दुआ अल्लाह ताला कबूल कर देवे। एक होंदा है कि आजमाइश का महीना होंदा है, बड़े लोगों वास्ते ये आजमाइश भी है। तो देखा जैसी कि इंसान अपने पड़ोसियां नाल अपने वड्डियां नाल अपने दुख दर्द के विचकार जिहड़ी साडी दूसरी कौमन असीं उन्हां नाल किस हद तक खलोते होए। अल्लाह ताला तमाम लोगों वास्ते आसानी पैदा करे। मेरा अज दा प्रोग्राम बड़ा खास प्रोग्राम है। जिस तरह तुहानू पता वे कि रमज़ान दा दुआ अशरा शुरू हो गया। ये अशरा जड़ा वे ये बख्शिश दा ये अशरा मगफिरत दा कहलांदा है। इस बड़े बड़े गुनाहगार जड़े लोग असी अपनी अल्लाह ताला कोलों रो के अपनी मगफिरत दी दुआ करने आते। अल्लाह ताला चाहता है कि मेरे जितने भी मेरी मुसलमान ये अल्लाह ताला सानू बख्शिश करना चाहते हैं, लेकिन असी लोग कि बख्शिश कराना चाहते हैं कि नहीं करना चाहते। क्यों असी रमज़ान दे इस महीने भी मैंने देखा बड़ी एजी एजी वारदात बड़ी एजी एजे कम के मैं हरियान होना हूँ भी चोरी होंदी पई है, डकैती होंदी पई है, लोगों के नाल कत्लो गारत होंदी पई है। मैं कहना यार किस तरीके असी केड़ी कौम बन चुके हैं, असी किस हद तक गिर चुके हैं कि असी रमज़ान दे महीने का भी असी कोई लिहाज नहीं करने। अज जब इसी प्रोग्राम के हवाले नाल डिस्कशन हो सी मेरे नाल मौजूद है हमेशा की तरह साढ़े बड़े मोहतरम जनाब शेखुल हदीस जामे अशरफिया पिशावर मौलाना अरशद अली कुरैशी साहब। अस्सलाम वालेकुम जी। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि। मैं बड़ा मशकूर हाँ जी तुहाने अपना कीमती वक्त साढ़े वास्ते कढ़े। जज़ाकुमुल्लाह जी जज़ाकुमुल्लाह। इन्हां नाल तशरीफ फरमावन एक नातख्वान जो बड़ी खूबसूरत आवाज़ दे मालिक हैं, बड़े खूबसूरत इंसान हैं, जनाब डॉक्टर सईदुर रहमान साहब। अस्सलाम वालेकुम, क्या हाल है जी? अच्छी तबीयत ठीक है जी तुहाडी? सेट है। अच्छा मौलाना साहब जिस तरह तुहानू पता वे कि रमज़ान दा बबरकत महीना बख्शिश दा ते मगफिरत दा महीना भी कहलांदा है, रहमत दा अशरा गुजर चुका है। तो बख्शिश ते मगफिरत दी कितनी अहमियत है? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। क़ाल अल्लाहु तबारक व तआला क़ुल या इबादियल्लज़ीना असरफ़ू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह इन्नल्लाह यग़फ़िरुज़्ज़ुनूब जमीआ इन्नहु हुवल गफ़ूरुर रहीम। क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम हुवा शहरुन औसतुहु मग़फ़िरतुन औ कमा क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम। मुहतरम जनाब नोमान रऊफ साहब, सबसे पहले तो तुहाडा ते तुहाडी पूरी टीम दा ते इस इदारे मशरिक चैनल दा शुक्रगुजार व मैं कि इस मुबारक सात दे कार ते इतने खूबसूरत प्रोग्राम दे कार शिरकत ते शमूलियत दा मौका तुहाने दिता वे। अल्हम्दुलिल्लाह हमेशा तुहाडी मसाई ते खैर दे सिलसिले जारी व सारी होंदे वन। अल्लाह रब्बुल इज़्ज़त मज़ीद तरक्की भी देवे ते तुहाडी इन्हां काविशां ते कोशिशां नू ते तुहाडी नेकी दे इस जज्बे नू अपनी बारगाह अक़दस ते कार कबूल व मंजूर फरमावे ते मखलूक ते इंसानियत ते मुसलमाना दी रहनुमाई ते हिदायत वसी ज़रिए भी बढ़ावे। मोहतरम नोमान साहब, रमज़ान खैर व बरकत दा महीना वे, रहमत दा महीना वे, बख्शिश ते मगफिरत दा महीना वे। बेशक ते रमज़ान करीम जहन्नम सी आज़ादी दा महीना वे। अल्लाह तबारक व तआला दी रहमत इस माह मुबारक दे कार अपने जोश ते इंतहा ते होंदी है। जन्नत दे सारे दरवाजे खुल जाते वन ते जहन्नम दे सारे दरवाजे बंद हो जाते वन जी। ते सरकश शयातीन जितने भी उन्होंने सारिया नू कैद दे कार पाबंद सलासिल कर दिता जाता वे। ते वत अल्लाह तबारक व तआला दी तरफ सी मुनादी होंदी है, हल मिन मुस्तगफिरिन, आया कोई इस्तिग़फ़ार करने वाला है वे कि मैं
اس دے استغفار نو قبول کرا تے اس دی مغفرت فرماوا۔ آیا کوئی توبہ کرنے والا ہے وے کہ میں اس دی توبہ نو قبول کرا تے اس دی بخشش تے مغفرت کر دوا۔ آیا کوئی سوال کرنے والا ہے وے کہ میں اس دے سوال نو قبول کرا، کوئی دعا کرنے والا ہے وے کہ میں اس دی دعاواں نو قبول کرا۔ تے اے مہینہ اس رنگ مہینہ وے کہ اللہ تبارک و تعالیٰ دی طرف سی منادی ہوندی پئی ہے۔ دیکھو جی کتنا کریم تے رحیم تے مہربان ساڈا رب ہے کہ غلطی تے گناہ تے معصیت تے نافرمانی تے سرکشی ساڈی ہے، جی لیکن ساڈا رب جڑا وے او ساڈے اس غلطی تے توبے تے گناہ دے باوجود، بدعملی تے برکداری دے باوجود ساڈا رب ساڈے انتظار دے کارے تے او ساڈی بخشش تے مغفرت کرنا چاہندا وے۔ اے مہینہ بخشش تے مغفرت دا وے تے اس سے کوئی محروم نہیں رہ سکدا وے۔ اس دا اندازہ تسی اس سے لگاؤ، حدیث مبارک دے کار آندا وے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وے کہ اس آدمی وسے ہلاکت تے تباہی تے خسارہ ہوئے کہ رمضان دا مہینہ اس دے ہوتے آ جاوے تے اس دی مغفرت نہ ہوئے۔ مطلب اس دا ایوے حدیث دا کہ اے ممکن ننگا کہ ایک آدمی دے ہوتے رمضان دا مہینہ بھی آسی تے اس دی بخشش تے مغفرت نہ ہو سی۔ اسی طرح ایک اور روایت دے کار آندا وے کہ ایک موقع تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ممبر دے ہوتے تشریف فرما ہوندے پئین چڑھ دین، پہلی سیڑھی تے قدم رکھا نے تے آمین کیا نے، دوسری سیڑھی تے قدم رکھا نے تے آمین کیا نے، تیسری سیڑھی تے قدم رکھا نے تے آمین کیا نے۔ صحابہ کرام نے عرض کی توے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اجسانے خلاف معمول ایک چیز دیکھی ہے کہ تو ممبر دے ہوتے چڑھنا آیا ہے تے ہر ایک سیڑھی دے ہوتے تنے آمین کیا وے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جدو میں سیڑھی تے قدم رکھا وے تے جبریل امین میرے کو لائے ون تے جبریل امین نے ایک دعا کی تھی ہے، اس دعا دے ہوتے میں نے آمین کیے۔ جبریل امین نے فرمایا وے کہ او آدمی ہلاک ہو جاوے جس دے ہوتے رمضان دا مہینہ آوے تے اس دی بخشش تے مغفرت نہ ہوئے۔ و دوسری سیڑھی تے میں نے قدم رکھا وے تے دوبارہ جبریل امین نے دعا کی تھی ہے کہ او آدمی بھی ہلاک ہوئے جس دے والدین زندہ ہون تے اے اس دی خدمت تے اطاعت تے فرمان برداری دے ذریعے تے اپنے وسے جنت واجب نہ کرے۔ تیسری سیڑھی تے قدم رکھے ہوئے تے جبریل امین نے تیسری دعا کی تھی ہے کہ او آدمی بھی ہلاک و برباد ہوئے تے خسارے دے کار ہوئے کہ جس دے سامنے تیرا نام مبارک لتا جاوے تے او تیرے ہوتے درود نہ پڑھے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ان تسی ذرا دیکھو جی اس دکار نعمان سے تھوڑا جو غور و فکر کرو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تمام عمر اپنے نو تو چھوڑو پرائے وسے بھی بددعا نہیں کی تھی ہے۔ بالکل سارے نو معلوم میں طائف دے سفر دے کار نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال لوگوں نے کے برتاؤ کی توے۔ طائف دے اوباش لڑکیاں نے بدماشاں نے انہوں نے پترہ دے ہوتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو زخمی کی توے۔ روایات تو چاندہ وے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بدن مبارک دے ہوتے جڑے کپڑے ہیں اور سارے لہو لہان ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نالین مبارک اور خون سی پار گئے ہیں، لیکن اس دے باوجود نبی کریم صلی اللہ علیہ وسلم دے زبان مبارک تے کے دعائی اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ اس وقت بھی جبریل امین آئے ون کہ اللہ تبارک و تعالیٰ نے پاڑا دے فرشتے نو میرے نال پجوائے ہوئے ہوئے، اگر تیری اجازت ہوئے تے اس طائف دے لوگوں نو ان دونوں پہاڑا دے درمیان کچھل دسیے تے انہوں ختم کر دسیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اللہ نہ انہوں عذاب تے سزا نہ دے بلکہ انہوں تو ہدایت دے، انہوں پتہ ننگا۔ دیکھو نبی کریم نے پرائے وسے دشمن وسے جس نے تکلیف دیتی ہے اس وسے نبی کریم نے بددعا نہیں کیتی ہے۔ تے ایک اس رنگ ہو سکتا ہے کہ نبی کریم اپنے مننے وسے مسلمانہ وسے ان لوگوں وسے بددعا کرسی، اسی یہ پتہ چل دا پیوے
اسی قطع کلامی دی معذرت میں نے کہ اسی وجہ تے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو تمام جہاناں واسے رحمت للعالمین سبحان اللہ، بالکل جی خطاب دیتا گیا کیوں سارے جہاناں واسے اور رحمت ہے جی۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم ممبر دے ہوتے چڑھ دے پائن تے ایک دفعہ دیکھو دعا کرنے والا کون ہے؟ جبریل امین ہے۔ آمین کہنے والا کون ہے؟ رسول اللہ مبارک ہے۔ نبیاں دا سردار تے ان جگہ کیڑی ہے؟ مسجد نبوی ہے، اور مقام کیڑا وے؟ ممبر رسول ہے۔ اسی معزز تے متبرک جگہ ہو نہیں سکتی ہے، اور جبریل امین جڑی دعا کر دے وہ اپنی دعا نہیں گی بلکہ وہ اللہ دی دعا ہے۔ اللہ تے اسی بڑی حدیث یہ گل بھی ثابت ہوندی ہے ناظرین کہ ماں پیو دا درجہ کتنا زیادہ ہے۔ اگر اس دنیا دے وچکار تواڈے ماں پیو حیاتن تو انہاں دے پیر پکڑ لو۔ میں بڑی بڑی آج کل سوشل میڈیا دا دور ہے جی ویڈیوز آندیاں کہ دل میرا خون دے آنسو روندا ہے۔ اس رمضان دے وچکار عید دے موقع دے اوتے بھی اولڈ ایج ہوم دے وچکار ساڑھے بڑے لوگ پروگرام کر دیں دیکھ دیں کہ جنہ دے بچے باہر دے ملک وچ رہندے وڈی وڈی گڈیاں وڈی وڈی بنگلے، لیکن انہوں نے اپنے ماں پیوں نو اولڈ ہوم وچ رکھو ہے کہ انہوں نے بوڑھا نہیں ہونا۔ میں کہنا مطلب اے مولانا صاحب ساڑا معاشرہ کس طرف جاندا جی پیا؟ بالکل یہ بڑے نقصان دی تے بڑے بدقسمتی دی گل ہے جی۔ اسی جس نہج تے جس رستے تے اسی روانہ وا، ساڑا دین ساڑا مذہب او تا والدین وسے بڑا احترام تے عقیدت تا حکم دیندا وی۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے ون وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے حق سی بعد ماں پیو دا حق رکھو یا بے شک بے شک بے شک۔ اور اللہ فرماندے ون وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا۔ غصت دور دی گل اگر والدین نے تو غصہ کیتا وے کہ اس دے ہوتے تسی اف قدر زبان سی اے بھی نہ کرسو، اس دی بھی اجازت دیں گی۔ بالکل۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا خَرِيمًا، اس دن نرمی تے شفقت تے محبت دا معاملہ کرسو۔ اسی طرح لیکن ساڑی بدقسمتی یہ کہ اسی اج جنہ غلط دے کار لگ گیا پہ گیا، جنہیں خرابیہ دے کار مبتلا ہو گیا، اس دے کار ساڑے سی رشتے دی اہمیت ختم ہو گئی ہے۔ میں سمجھنا جنہ نے ماں پیو دا دل دکھ ہے انہوں نے نہ اپنی دنیا خراب کی تھی بلکہ آخرت بھی خراب کر دی تھی۔ اسے بعد وہ چاہے کچھ بھی کرن، کیونکہ جنت دے دروازیاں دے وچکار ایک دروازہ ہے کہ جنوں باپ دا خطاب دیتا گیا ہے، یعنی پیو دا نام انہوں دیتا گیا ہے۔ اگر تہاڈا والد تہاڈے سی ناراض ہے، تہاڈی والدہ تہاڈے سی ناراض ہے تو تسی جنت بھی نہیں جا سکتے۔ بالکل پیغمبر علیہ السلام فرماندے ون کہ ماں پیو جنت دے دروازے ون۔ سبحان۔ اگر تسی اطاعت تے بندگی کرسو، اطاعت تے فرمان برداری کرسو تے دروازے تواڈے واسے کھلے ہوسے، تسی جنت داخل ہوسو۔ بے شک۔ اور اگر توانے والدین دی نافرمانی تے بے قدری کیتی ہے تے جنت دے دروازے تواڈے واسے بند ہوسن۔ تے رمضان اتنا مبارک مہینہ وے کہ اس دے کار کوئی بغیر بخشش تے مغفرت دے رہ نہیں سکتا۔ اس خاطر نبی کریم بدعا کر دے ون، یعنی بندے دے اندر شوق ہی نہیں گا نا کہ نبی اپنی امت واسے کدی بھی بددعا نہیں کردا وے، او تا پیو ہوندا وے اپنی امت دا۔ تے پیو اپنے بچے واسے بددعا نہیں کر سکدا وے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو آمین کہندے پئے اس دا مطلب اے وے کہ اے ہو نہیں سکدا وے، ممکن نہیں گا کہ رمضان دا مبارک مہینہ آسی تے ایک آدمی اپنی غفلت دی وجہ دے نال، گناہ دی وجہ دے نال، معاصی دی وجہ دے نال اور رمضان دے خیر و برکت سی تے بخشش تے مغفرت سی او محروم رہ جسی۔ تے مہینہ بڑی بدقسمتی ہے، بخشش تے مغفرت دا مہینہ وے۔ اس دے دن دے کار اللہ تبارک و تعالی بے شمار لوگا دی بخشش تے مغفرت فرماندے ون۔ ہر افطار دے کار اللہ تبارک و تعالی بے شمار لوگا دی بخشش تے مغفرت فرماندے ون۔ ہر رات اللہ تبارک و تعالی بے شمار لوگا دی بخشش تے مغفرت فرماندے ون۔ تے اے مہینہ مغفرت دوے، بخشش دوے، اللہ دی عطا تے جود و سخا دوے، تے اللہ دی کرم تے رحمت دا مہینہ وے۔ اللہ دی رحمت انتہا تے ون تے عروج دے ون۔ اللہ تبارک و تعالی انتظار تے ون کہ میرا بندہ ایک قدم اگے آوے کہ میں اس نو اپنی رحمت دے کار ناپ لیوا، میں اس دے گناہ نو معاف کر لیوا، میں اس دی بخشش تے مغفرت کر دیوا۔ اس خاطر تسی دیکھو اے رمضان دے کار 3 عشرے ون، پہلا عشرہ رحمت دا، دوسرا عشرہ مغفرت دا، تیسرا عشرہ جہنم دا سی آزادی دا۔ تے پہلے عشرے دے کار اللہ تبارک و تعالی اس بندے نو اپنے قریب کر دے ون۔ بے شک بے شک۔ دوسرے عشرے دے کار اللہ تبارک و تعالی اس دے گناہ نو تے اس دے بدن دے اتے اس دے دل دے کار دا گناہ دا جڑا زنگ تے سیائی ہوندی ہے اللہ اس تو ختم کر دے دے۔ تے وہ تیسرا عشرہ آندہ وے تے اللہ تبارک و تعالی اس تو پاک صاف کر کے
जहन्नम सी आज़ाद ते बरी कर देंदे वे सुभान ते जन्नत ते मुस्तहिक फरमा देंदे वे। माशाअल्लाह माशाअल्लाह, बड़ी ज़बरदस्त गल्लां मौलाना अरशद अली कुरैशी साहब करदे जो बोलते दिल करता इन्हां दी गल्लां सुनते रही तो बल कुरान नूं हदीस की रोशनी के हवाले नाल ते देंदे लेकिन बड़ी सादा अल्फाज के बच्चा भी समझ लवे तो वड्डे सी वड्डा बंदा भी समझ लवे। मेरे नाल मौजूद हैं डॉक्टर सईदुर रहमान साहब। क्या हाल है डॉक्टर साहब, अच्छे हो, तबीयत ठीक है तुहाडी? ठीक, अल्लाह दा करम जी, तुसीं सुणाओ। अल्लाह दा करम। मैनूं बताना सईदुर रहमान साहब कि तुहाडा जदों रमज़ान आंदा है रूटीन किस तरह चेंज हो जाती है तो तुहाडी की मसरूफियात होंदियां? रूटीन जनाब रमज़ान की आमद के नाल ही नॉर्मल रूटीन जी खैर रमज़ान जी उससे बिल्कुल यकसर चेंज हो जाती है। अच्छा, मतलब आम तौर के उत्ते मतलब रात नूं पूरी रात लोग दा जागना नहीं होता, लेकिन रमज़ान दे विच तरावी दा एहतमाम हो गया, जागना हो गया, सहरी दा एहतमाम हो गया। इस तरह दिन दे विच भी जड़ी एक्टिविटीज़ होन भी बिल्कुल यकसर चेंज हो जाएंगी। ठीक है। दफ्तरी औकात से लैके रोज़मर्रा ज़िंदगी ते तफ्तारी का एहतमाम तो वो पूरी एक रूटीन एक ओवरऑल एक चेंज लाइफ आ जाता है। अच्छा सईदुर रहमान साहब, क्या महसूस करते हो कि असी पिछोरी जड़े हैं? पहले जिस तरह रमज़ान होंदा है कि सहरी तक जागना, सारे मिल बैठ के गपशप भी लगाना, इबादत भी करना, उस सिलसिला वक्त के नाल नाल थोड़ा जा मदम नहीं हो गया? जी बिल्कुल, वो थोड़ा मादूम ज़रूर हो गया है। उसकी वजह यह है कि हुण उस तरह की जो जॉइंट फैमिली सिस्टम है वो उस तरह एग्जिस्ट नहीं करता पिया जिस तरह पहले होंदा है जी। तो पहले मुहब्बतां भी बड़ी आईयां, जॉइंट फैमिली सिस्टम में लोग इकट्ठे बैठना, गपशप लगना, वो बड़ा दस्तरखान लगदा है, रमज़ान दी बरकतां होंदियां, कोई भी एक अपना एक मज़ा होंदा है, फ्रूट चाट ते पूरी शीट दे विचकार हर बंदा अपनी पसंद दी चीज़ लेके आंदा पिया है, कोई चटनियां रंग बरंगियां। जॉइंट एफर्ट होंदी जी, और इस तरह जॉइंट एफर्ट होंदी कि हर बंदा, जिस तुहाने हुणी फरमाया कि हर बंदा अपनी कंट्रीब्यूशन करता है, इसी तरह तो वो एक इत्तेफाक वो जड़ा एक मुहावरा के इत्तेफाक बरकत है, तो वो उसका नज़ारा उस नज़र आता है बंदे ते। असी तो शहर के जितने भी लोग चाहे मैं तमाम जो मेरे इस मशरक की स्क्रीन पर सानू देखते पे, ना सिर्फ पिशावर शहर की हद तक बल्कि बाहर मुल्कों के विचकार भी जो लोग चले जाते हैं तो पिशोर की जड़े लोग व्लॉग्स करते हैं पिशावर के हवाले नाल, जो तारीखी गल्लां करते हैं, इत्थे दी गलियां, इत्थे दे बाजार, वो लोग मिस करते हैं। लेकिन एक कदरों कीमत इंसान नूं तां ही आंदी है जो बंदा इधरों बाहर चला जाए, वह तुहानूं पता लगता कि हाँ यार और रौनक वो जड़े त्यौहार असी लोग अपने इत्थे मिल बांट के अपने लोगों नाल उसकी जड़ी खुशबू होवे, उसकी जड़ी खुशबू इत्थे आंदी है ना, वह तो बाहर मुल्कों के विचकार नहीं आती। जो बंदा कले तनहा होंदा है उत्थे अपने लोगों को देखते हो अखियां तरस जांदियां कि यार कित्थे मैं अपने वाल जाके कोई मैनू आके गले मिले, कोई मेरे दिल का हाल मेरे से पूछे। असी इन्हां चीज़ों से दूर नहीं होने पाए। बिल्कुल दूर हो गए जी। मेरी अपनी फैमिली दे विच कुछ लोग बाहर और मेरी कज़न उन्होंने अमेरिका दे विच ते मेरे दोस्त उन्हें एक दुबई च सऊदीया वगैरह दे विच, तो उन्होंने गपशप लग जाइए तो यकीन करो हर उस लम्हे नूं बिल्कुल याद कर दें, मिस कर दें। इसी तरह असी इस टाइम इत्थे इंजॉय करने पे जी जी, मतलब असी चूंकि इत्थे आए हां तो सानू उसदी कदर, मतलब इत्थे दे लोग कहंदे ने कि यार असी उत्थे चले जाइए तो वो लोग कहंदे ने कि असी इत्थे आ जाइए। इसी तरह ना ओ ये अरमान कर दें कि यार ईद आ गई है तो मैं देख परदेसी मैं कहना ना कि इंसान किसी हाल च खुश नहीं होता ना, अल्लाह ताला जब इंसान नूं सब कुछ दे दिंदा है वद भी बंदा कहंदा यार वो मैनू मिल गया, मैनू ये चाहिए, मेरी नेक्स्ट उम्मीद है ते इंसान कहंदे ना कि हज़ारों ख्वाहिशें ऐसी कि हर ख्वाहिश पे दम निकले, बहुत निकले मगर मेरे अरमान कम निकले। साढ़े नाल मौलाना अरशद अली कुरैशी साहब भी मौजूद हैं ते साढ़े इस प्रोग्राम में अगे मजीद बड़ी खास गल्लां होसन रमज़ान के हवाले नाल। ते रमज़ान एक और इबादत है एहतिकाफ की चीज़ों का एहतियात करना चाहिए, एहतिकाफ दे विचकार किस तरीके नाल इबादत नूं मजीद अच्छा किया जा सकता है, एहतिकाफ कितने किस्मां दा होंदा है, ये तमाम सवालात का जवाब तुहानूं मिल सी। एक छोटी जी ब्रेक के बाद वादा असीं अपना सिलसिला इधरों ही जारी रखसी। जी नाजरीन, वेलकम बैक। जिस तरह मैंने तुहानूं किया कि साडा रमज़ान का स्पेशल प्रोग्राम इस हवाले नाल असी मुख्तलिफ ये साने दुए अशरे के हवाले नाल गल की। इस पूरे प्रोग्राम के विचकार माशाअल्लाह इस्तगफार ते बख्शिश दा मगफिरत दा ये महीना वे इंसान मुख्तलिफ, मैंने किया कि इस मौलाना अरशद कुरैशी साहब ने बड़ी खूबसूरत गल की थी कि अगर किसी नूं रमज़ान दा बाबरकत महीना नसीब हो जाता है तो उसकी सेहत भी है वे उन्होंने अल्लाह ताला ने अच्छा वजूद दिता है, तो उसे बावजूद भी वो इस्तगफार नहीं करता और रोज़े नहीं रखता, तो इसे के नुकसानात। आखिरकार इस
بابرکت مہینے دی وجہ نال بھی وہ مطلب بخشش اسی نہیں ہوندی پئی تے وہ کیڑی دنیاوی ہے جی کہ ساڈے دلاں دے وچ کر کے جی مور لگ گئی کہ اسی دنیا دی طرف اتنے راغباں تک سانو یہ نہیں گا پتہ کہ یار ایک دن آسی قیامت دا دن آسی جدو سارا سوال جواب کیتا جیسی ایک دن آسی کہ جدو سانو اٹھ کے پوچھا جیسی کہ یار تانوں زندگی دیتی ہے تانوں مال و دولت دیتی ہے تانوں اس دا کی کیتا ہے. میرے نال موجود ہیں مولانا صاحب آخرکار انسان کیوں اسی انہاں چیزاں سی دور ہو گئے ہیں تے رمضان دے اس بابرکت مہینے دے وچکار بھی میں دیکھنا ہوا کہ ظلم و زیادتی ہوندی پئی ہے. لوگ ایک تے مہنگائی دا طوفان الگ ہے لیکن قتل و غارت لوکاں نال کی کچھ ہوندا پیا ہے. ایک کیوں اسی لوگ کیوں نہیں باز آنے پے ہیں بحیثیت مسلمان اے سانو زیب دیندا ہے. جناب نعمان صاحب تو نے بڑی خوبصورت تے بہترین گل کیتی ہے تے واقعتاً تے حقیقتاً اس رنگی ہے ساڈے معاشرے دے کار کہ رمضان آنے دے باوجود ساڑی زندگی دے کار کوئی تبدیلی جڑی وے وہ نہیں آندی پئی ہے. اسی اگر رمضان دا مقصد دیکھیے جی اللہ تبارک و تعالیٰ فرماندے من کہ رمضان دے روزے منے اس خاطر فرض کیتے ون لعلکم تتقون کہ تواڈے دل دے کار تقوی پیدا ہوئے خوف خدا پیدا ہوئے ماشاءاللہ اللہ دی خشیت تے استحضار پیدا ہوئے کہ منے اللہ دے حضور دے کار کھڑے ہونا وے اللہ دی بارگاہ دے کار حساب و کتاب سوال و جواب دینا وے. کیا بات میرے دنیا دے کار جتنے بھی اعمال ہن افعال ہن جتنے بھی کم ہن ایک غلط سی ایک گل دے بارے دے میرے سی باسپرس ہو سی تے میں اس دی جواب دیسا. مولانا صاحب اس تواڈی اس گل سے میں گل اتنے ایڈ کر سکے نے اس گل سے منوں گل اتنے آئی ہے کہ اگر جو بندہ عبادت کردا پیا تے رمضان دے روزے رکھدا پیا تے سچی دل نال توبہ کردا پیا تے اس دے اندر واتی تبدیلی تانوں نظر آسی اس دے اندر ایک احساس پیدا ہو سی کہ ہاں یار او اس دے اندر ایک ندامت آسی انہوں رونا آسی اس دے دل دے وچکار میں کہنا اگر تانوں رمضان دے روزے رکھنے دے بعد استغفار کرنے دے بعد اپنے اندر کوئی چینجنگ محسوس نہیں ہوندی کوئی سکون محسوس نہیں ہوندا اس دا مطلب ہے کہ تانوں اے روزے رکھنے دا بھی کوئی فائدہ نہیں گا. بالکل اس رنگی ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ون لیس الصیام من الاکل والشرب انما الصیام من اللغو والرفث. جی روجہ اس دا نام نہیں گوے کہ توانے کھانے پینے سی اپنے آپ نو منع کر لیتا وے. ٹھیک ہے. روزے دا مقصد اے وے کہ توانے لغو عبث گناہ معصیت بے شک تے فسق و فجور اور بے حیائی دے کم سی اپنے آپ نو بچانا وے. اور پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندن من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجت ان یدع طعامہ و شرابہ. جڑا آدمی روزہ بھی رکھے تے روزے دے کار اس دے عمل دے کار کوئی تبدیلی نہ آوے اس دے زندگی دے کار تبدیلی نہ آوے اس دے اعمال تے افعال تے کردار تے گفتار دے کار کوئی فرق نہ آوے تے اس رنگ روزے تے اس رنگ پوکے رہنے دے کوئی فائدہ نہیں. کوئی اللہ تبارک و تعالیٰ نو ضرورت جڑی وے او ننگی. دیکھو اگر اسی دیکھیے تے رمضان دے کار اسی حلال چیزیں چھوڑنے ہاں بالکل روٹی کھانا حلال چیزیں لیکن اللہ دے حکم تے چھوڑ دنے ہاں. بالکل پانی پینا حلال بلکہ بدن دی ضرورت تے حکم ہے لیکن وہ اصل اللہ دے حکم تے چھوڑ دنے ہاں. خواہشات نفس جڑی اللہ نے ساڑے واسے حلال کیتی ہوئی اللہ دے حکم تے اسی اس نو چھوڑ دنے ہاں. تے او چیزیں جڑے سال دے 12 مہینے حرام ہن جھوٹ بولنا غیبت کرنا چوری کرنا قتل و مقاتلہ حرام خوری ذخیرہ اندوزی گران فروشی اے تا ہر حال دے کار حرام ان پکار ایوے کہ رمضان دے کار تے سب سے پہلے اسی انہ چیزاں نو چھوڑ دئیے. حلال چیزاں جائز چیزاں جڑی ساڑی بدن دی او طبعی ضروریات اللہ نے اس دے استعمال دا سانو حکم کیتو ہوئے اسی وہ اللہ دے حکم تے چھوڑنے پایا لیکن جنہیں چیزیں دا حکم اللہ نے ہر حال تے کار سانو کیتو ہوئے حرام کیتو ہوئے منع کیتو ہوئے تے اسی اس نو نہیں چھوڑنے پایا. تے ساڑی بڑی بڑی بدقسمتی ہے. مولانا صاحب اتنے میں گل ایڈ کر سا منو بتانا کہ جنت دے دروازیاں چو ایک دروازہ وے جس ہی صرف روزے دار داخل ہو سی تے اسے والی نال بھی سے بھی روشنی پانا تے اے بھی بتانا کہ آخرکار انسان جڑا اے روزہ رکھ دے بھکھا پیاسا رہندا ہے اے اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ اسا جڑا ثواب ہے وہ اللہ تعالیٰ نے اپنے کول رکھو ہے تو ثواب اللہ تعالیٰ کہنا ہے میں آپ ہی بتا سا. یہ حدیث مبارک دے کار آندہ وے کہ ابن آدم جڑا عمل بھی کرے تے اس دا بدل اللہ فرشتے دے ذریعے تے اس نو دیندہ وے لیکن الصوم لی وانا اجزی بھی. روزہ واحد اس رنگ عمل ہے کہ اللہ تبارک و تعالیٰ فرماندے من کہ اے میرا تے میرے بندے دے درمیان معاملہ وے سبحان اللہ وانا اجزی بھی اور اس دا بدل بھی میں اپنی تے بذات خود دیسا. اس واسے
مسئلہ اے وے کہ انسان جتنے بھی نیک اعمال کر دے تے ان سارے نیک اعمال دا بدل فرشتے دے ذریعے تے اس نو دتا جاندا وے. بے شک. لیکن روزہ اس رنگ عبادت تے اس رنگ عمل ہے کہ اس دا بدل اللہ تبارک و تعالی اپنے ہاتھ تے اپنے بندے نو دیسی. دیکھو کتنا بڑا اعزاز ہے, بڑی بڑی وڈی دنیا دے کار تسی دیکھو اے سانو پتہ ہی نہیں گا تے جنہیں اسی واسطے تو نے بڑی خوبصورت گل کیتی ہے کہ تو نے اگر تواڈی زندگی جتنی دفعہ بھی رمضان آیا تے تو نے پورے عقیدت نال روزے رکھے تے ایز اے مومن تو نے اپنو اس تمام گناہاں سی بچ کے رکھے تے اتنا ثواب ہے کہ اللہ تعالیٰ نے تانوں مطلب میں کہنا کہ سانو بخشش ہی بخشش. دیکھو دنیا دے کار ذرا تسی دیکھ لو, ایک انعام مل دے حکومت تے ریاست دی طرف سی وزراء تے گورنر دے لوگا دے ہاتھے, ایک اعزاز اس رنگ ہوندہ وے کہ جڑا صدر مملکت اپنے ہاتھے دین دے وہ سال دے کار ایک دفعہ تمغہ امتیاز پرائیڈ آف پرفارمنس. دیکھو جڑا اعزاز صدر مملکت دی طرف سی سال دے کار ایک دفعہ مل دے اس دا بہت وڑا اعزاز ہوندہ وے. لوگ کہندے ان کے تمغہ صدارتی تمغہ امتیاز ملے وے. اس رنگی تسی سمجھ لو کہ ایک اعمال اسی کرنیا تے اس دی نیکی ساڑھے نامہ اعمال دے کار لکھی جاتی ہے, فرشتے دے ذریعے تے اس دا اجر و ثواب سانو مل دوے. ایک عمل اس رنگ ہوندہ وے کہ اس دا عمل اللہ تبارک و تعالی سانو بذات خود اپنے ہاتھ تے دے سن. سبحان اللہ. ایک دوسرا میں تو اس دکار بتاوا تو بڑا مزہ تے لطف آسی. محدثین کرام نے فرمایا وے کہ حدیث اس رنگے کہ الصوم لی وَأَنَا اُجْزَا بِهِ, روجہ میرے واسے وے تے اس دا بدل میں اپنی تیوا. سبحان اللہ. تسی ذرا اس دا دیکھو جی اس حدیث دے الفاظ تے غور کرو. واقعات دے کار آندہ وے کہ ایک بادشاہ دا دربار لگا یا بادشاہ سلامت اس دے کار آئین موجو چاہین کہ انہوں نے اعلان کر دیتا وے کہ اج جس نے میرے سی جو کچھ بھی منگا وے میں سب کچھ اس نو دیسا, جس دی جڑی خواہش ہوئے فرمائش ہوئے اج میں پوری کرسا. دربار دے کار کہنے جتنے بھی لوگ بیٹھے ہیں تے ہر ایک نے اپنی فرمائش کیتی ہے کہ منو فلانی ریاست دے دے, منو فلانی حکومت دے دے, منو فلانی وزارت دے دے. سارے نے جد لے لی توے تے بادشاہ دی توجہ ہوئی ہے اپنی باندی دی طرف جڑے پیچھے کلوتی ہے تے پکا مار دی آئی. بادشاہ سلامت نے کیا کہ تنے کچھ نہیں منگا وے, انہاں سارے لوگاں نے منگ لیتا وے, تنے کچھ کیوں نہیں منگا وے. کہندے اس نے ہاتھ رکھا وے بادشاہ دے بازو دے ہوتے موڑے دے ہوتے تے اس نے کیا بے کہ منو تو پکارے, اگر تو منو مل گیا وے تے ساری دنیا اے ساری ریاست اے ساری بادشاہت تے سلطنت میری ہو جیسی. تے روزہ رکھنے دے نال اللہ تبارک و تعالیٰ کی فرماندے ون الصوم لی, اے حدیث قدسی وے اللہ تبارک و تعالیٰ خود فرماندے ون الصوم لی, روزہ میرے واسطے وے وَأَنَا اُجْزَا بِهِ, اس دے بدل دے کار میں اپنی تے توانو مل سا. جس بندے نو روزے دے بدل دے کار اللہ تبارک و تعالیٰ مل جاوے, اسی بڑا انعام تے اعزاز اے تو کوئی بھی نہیں ہو سکتا وے. تے اس رمضان دے کار اے اعزاز تے انعام سانو مل دوے, لیکن شرط اے وے کہ اسی اس روزے دے مقصد تے فلسفے نو سمجھیے تے اس دا جڑا حق کے او ادا کریے, اپنے گناہ سی رجوع کریے, اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے کار استغفار کریے, اپنے گناہ تے اللہ دے حضور معافی منگیے, تے اللہ دے بارگاہ دے کار احساس ندامت تے شرمندگی تے اعتراف جرم دا اظہار کریے. تے وقت تسی دیکھو کہ اللہ دی رحمت دے دروازے ساڑھے ہوتے کس رنگ کھل دے. میں سمجھتا انسان بہت کمزور ہے تے اسی جانے انجانے دے وچکار اتنی غلطیاں کر لینے, کسی دا دل دکھا لینے, اپنے سی جو میں کہنا جو لوگ اپنے سی ماتحت جو لوگ تواڈے نال کم کر دیں, جو تواڈے کاراں دے وچکار یا کوئی بھی تسی وڈے افسر ہوتے جو تواڈے تلے پینز ہیں, انہاں نال تواڈا اس نے سلوک کس طریقے نال ہے, تاں پتہ لگدا ہے کہ ایک بندہ کس اخلاق دا مالک ہے تے کس طریقے نال اس دی تربیت کیتی جاندی ہے. ایتھے گلاں ہوندیاں پئیاں خوبصورت رمضان دے حوالے نال, لیکن ایتھے ایک ساڈا ایک رمضان جو سب سے امپورٹنٹ جڑی چیز ہے اعتکاف آنے والا ہے, تو اس اعتکاف واسطے کہ تیاری ہونی چاہیے. اسی حوالے نال گل اسی کتھے بھی نہ جانا, ایک چھوٹی جی بریک دے بعد وقت آسی تے اپنا سلسلہ ادھر ہی جاری رکھسی.
جی ناظرین ویلکم بیک. جس طرح تمہیں پتہ ہے رمضان اسپیشل پروگرام ساڈا چلتا پیا. ساڈے نال مولانا ارشد علی قریشی صاحب ہیں دے نال موجود ہیں ڈاکٹر سعید الرحمان صاحب. انہاں کولوں خوبصورت نذرانہ عقیدت نات بھی ہوسی. لیکن سب سے پہلے مولانا صاحب نال میں گل کرساں اعتکاف دے اوتے. رمضان دے وچکار اس طرح تے بے تحاشا عبادات دا ثواب اس وچکار لیلۃ القدر بھی آندی. لیکن جڑا سلسلہ دوے عشرے دے وچکار دے اس دے بعد ایک دم آندا اعتکاف کس طریقے نال اعتکاف دی تیاری کرنی چاہیے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے وچکار وہ آپ ہی کتنی دفعہ اعتکاف وچ بیٹھے انتیزہ کے اہتمام ہونا چاہیے. جی مولانا صاحب. جی نعمان صاحب رمضان دے اعمال تے عبادات دے کار ایک اہم عبادت جڑی ہے وہ اعتکاف ہے. کیونکہ ان اعتکاف آنے والے تے میں چاہنا سارے جڑے ناظرین ہیں وہ بیشت ذرا سکھ لواں. عاشرہ اخیر جڑوے وہ شروع ہونے والے بھائی انشاءاللہ قریب ہے. جی تے اس دن دے کار ایک مسنون عمل جڑوے وہ اعتکاف دی صورت دے کار ہے. اعتکاف عربی دا لفظ ہے. اچھا. عقف عین کاف فا. عقف کہندے ون اپنے آپ نو روک لینا. ایک آدمی اپنے آپ نو ایک جگہ روک لوے. ٹھیک ہے. یا ایک آدمی دی طرف اس رنگ توجہ کرے کہ اس سی اپنا چہرہ بھی نہ اٹھاوے. ٹھیک ہے. مطلب کلی طور تے متوجہ ہو جانا. سمجھ گیا. اس نو لغوی طور تے اعتکاف کہندے ون. شرعی طور تے اعتکاف اس نو کہندے ون کہ ایک آدمی دنیا دے معاملات سود و ضیاء کار و روزگار ساری چیزوں نو چھوڑ کے اللہ تبارک و تعالی دی بارگاہ اقدس تے کار اللہ دی عبادت دی نیت تے بیٹھ جاوے تے اس نو اعتکاف کہندے ون. اچھا اعتکاف کی قسماں کتنی ہیں؟ جی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہمیشہ ہر سال اعتکاف فرماندے ہوندے. اچھا ماشاءاللہ. آخری سال جس سال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا سے رخصت ہوندے ہیں اس سال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے 20 دن دا اعتکاف فرمایا سی. اچھا. درمیانی عشرے دا بھی تے آخری عشرے دا بھی. اچھا. اور بی بی عائشہ فرماندے ان کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو تک حیات آئین اعتکاف فرماندے ہیں. جدو وہ رخصت ہو گئے تے وقت انہاں سی بعد انہاں دے ازواج مطہرات انہاں نے بھی اعتکاف دا سلسلہ او جاری و ساری رکھا. اعتکاف ایک بہترین عبادت ہے. اس دی مثال تسی اس رنگ سمجھ لو. علماء فرماندے ون کہ ایک آدمی مجرم ہے تے او مجرم اللہ دے دروازے دے آگے آ کے بیٹھ گیا وے کہ اے اللہ میں آ گیا وا اپنے جرمہ سمیت تے اس وقت تک میں تیرے در سی دروازے سی چوکٹ سی نہ اٹھ سا جس وقت تک تنے اپنی نظر رحمت میرے ہوتے نہ کیتی ہوئے تے میرے گناہ نو معاف نہ کیتا ہوئے. اچھا مولانا صاحب اس جگہ 2-3 کوسچن کیونکہ ٹائم ساڑھے کو بڑا مختصر ہے. منو بتانا کہ جڑے لوگ اعتکاف تے بیٹھ دیں ساڑھے جتنے بھی پرا بیٹھ دیں کہ اعتکاف دے وچکار موبائل استعمال کیتا جا سکتے جی کہ شریک حیثیت ایک انسان کن چیزاں دا احتیاط کرنا چاہیے اعتکاف دے وچکار. اعتکاف دا مقصد تے وے کہ آدمی دنیاوی معاملات ترک کر دوے کم کر دوے تے اللہ دے طرف متوجہ ہو جوے. بس اس ایک نماز سی بعد دوسرے نماز دے انتظار دے کار ہوئے. اس تمام اوقات جڑے وہ نو قرآن دی تلاوت دے کار گزرے, قرآن دی فہم و بصیرت دے کار گزرے, نوافل ادا کرے, عبادات کرے اور خصوصاً دعاوہ دا اہتمام کرے. اگر اعتکاف دے کار بھی بیٹھا ہوئے لیکن اس دے معمولات دے کار فرق نہیں آندہ پیا وے اس رنگی موبائل دا استعمال کر دا پیا وے وقت کوئی فائدہ نہیں ہویا وے. اعتکاف دا ایک مقصد ہے. ٹھیک ہے. اور وہ مقصد اے وے کہ اے آدمی گناہ سی بچ سوے. اے دنیا دی رغبت اس دے کار کاٹ جوے, اللہ دی طرف توجہ جڑی وے وہ زیادہ ہو جوے. اس خاطر اس دا اجر و ثواب اتنا لکھا گیا ہویا ہے. حدیث مبارک دے کار آندہ وے کہ جڑا آدمی اعتکاف کر دوے اس نو 2 حج تے 2 عمرے دے برابر ثواب مل دوے. ایک حدیث مبارک دے کار آندہ وے کہ جڑا آدمی ایک دن اللہ دے خاطر اعتکاف کرے ایک دن اچھا تے اس ایک دن اعتکاف دے ہوتے اللہ تبارک و تعالی اس دے تے جہنم دے درمیان 3 خندق دا فاصلہ پیدا کر دیتے بنتے. ایک خندق دی گہرائی تے چوڑائی مشرق دے مغرب سے زیادہ ہوندی ہے. کہنے زمین سے آسمان تک جی زمین تے آسمان مشرق تے مغرب. یعنی اے دیکھ لو کہ اگر جنہیں 10 دن اعتکاف کیتا ہے تو اسا کتنا ثواب ہے. اچھا اعتکاف اگر انسان اعتکاف دی نیت کر کے مسجد جاندہ ہے تو وہ بھی اعتکاف قبول ہوندے یعنی 3 گھنٹے آپ مسجد رہے ہو 4 گھنٹے رہے ہو تو وہ بھی اعتکاف ہوندہ ہے. جس رنگے نعمان صاحب کے 3 قسم دے اعتکاف ہوں. جی ایک نو کہتے ہیں اعتکاف واجب. اچھا ٹھیک ہو گیا. اعتکاف واجب ہے کہ ایک آدمی نظر منے کہ جی میں اتنے دنہ دا اعتکاف کر سا 3 دنہ دا 5 دنہ دا 10 دنہ دا 50 دنہ دا 100 دنہ دا
اس نے جڑی نظر منی ہوئی ہے اس نو پورا کر سی اچھا، اس نو کہندے ہن اعتکاف واجب اچھا دوسرا اعتکاف یعنی میرا مثال دے طور تے کم ہو گیا میری جاب لگ گئی یا کسی قسم دا بھی تے وقت میں اتنے روزے رکھساں یا اعتکاف کرساں تے وقت انہیں وہ کرنا ہے اس نے وہ پورا کرنا ہے ٹھیک کیونکہ نظر دا حکم ہے کہ جس رنگ تنے نظر منی ہوئی ہے اسی طریقے تے پورا کر سکے بالکل ٹھیک ہو اعتکاف دی دوسری قسم جڑی وے جڑی رمضان دے کار آندی پئی ہے اس نو اعتکاف مسنون کہندے ون سنت اعتکاف نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اور صحابہ کرام دا اے معمول یا اس دا طریقہ یہ ہوندہ وے کہ 20 رمضان المبارک نو غروب شمسی پہلے آدمی مسجد دے کار داخل ہو جوے اور اعتکاف دی نیت کر لوے اور وچن نظر آنے تک مسجد دے کار رہے تے اللہ دی عبادات تے اعمال تے توجہات کرے اس نو کہندے وہ نکاح اعتکاف مسنون تیسرا اعتکاف جڑوے اس نو کہندے وہ اعتکاف مستحب اچھا اعتکاف مستحب وسے کوئی ٹائم لیمٹ نہیں کی 1 منٹ وسے بھی ہو سکتے وے 1 دن وسے بھی ہو سکتے وے 1 ہفتے وسے بھی ہو سکتے وے تے اس دا بہترین طریقہ اے وے کہ اگر اس دا ثواب حاصل کرنا چاہنے ہاں تے جدو بھی اسی مسجد داخل ہوئیے سانو پکار ہے وے کہ نیت اے کرنا ہے نویت الاعتکاف اے اللہ میں اعتکاف دی نیت کرنا وا جتنی دیر اسی مسجد دے کار بیٹھ سی 2 منٹ 5 منٹ 1 گھنٹہ تے اعتکاف دا ثواب سانو مل سی 1 دن رہنے یا 2 دن 3 دن اعتکاف دا ثواب. اچھا مولانا صاحب ایک آخری سوال ہے میرا اپنا ذاتی بھی ہے بڑے لوگ بھی اس قسم دا سوال کر رہے ہیں چیزا شوق بہت ہے کہ میں اعتکاف مطلب بیٹھنا چاہنا ہوں اعتکاف آنا چاہنا لیکن وہ بندہ جاب کر دے کوئی کاروبار کر دے یا اپنی جاب سے انہوں چھٹی نہیں ملتی پئی کیونکہ اس کا کم اس طرح میں کہ اگر وہ چھٹی لوے یا انہیں عرضی دیتی بھی ہے انہوں جاب سے نکال دیں انہوں کہتے ہیں نا یار اعتکاف کر یا جاب کر تے وقت اس حکم میں کس طریقے نال اس بندے تے کے کرے جاب چھوڑ دے کے کرے بہتر تے اے وے کہ اسی سارے سال دنیا دے معاملات تے کم کاج تے دنیاوی ضروریات واسے وقت کٹ لیا اے سال دے کار ایک موقع وے کہ اے وقت اسی اللہ واسے خاص کر دئیے تے اسی اعتکاف واسے مسنون اعتکاف واسے بیٹھ جائیے لیکن وقت بھی اگر ایک آدمی دی مجبوری ہے وہ نہیں بیٹھ سکتا وے ایک تے اس نے نیت کیتی ہوئی ہے اس نیت دے ہوتے اللہ تبارک و تعالی اجر و ثواب دے سی نیت المؤمن خیر من عمل مومن دی نیت اس دے عمل سی بھی بہتر ہوندی ہے اللہ اس تے اجر دیندا وے تے دوسرا اے وے کہ اے مستحب اعتکاف کرے جدو بھی موقع ملے مسجد آیا کرے 1 گھنٹے وسے 2 گھنٹے وسے 1 رات وسے 2 رات وسے جدو بھی موقع ملے چھٹی دے دن تے آ کے اعتکاف دے نیت دے کار مسجد دے کار معتکف ہو جوے انشاءاللہ اللہ دی رحمت سی امید ہے کہ اے محروم نہ رسی بہت شکریہ میں تہ دل سے مشکور ہوں مولانا ارشد علی قریشی صاحب تک تو آنے قیمتی وقت ہے اتنی خوبصورت گلن کے دل کرتا ہے کہ بس سندا جاواں اتنے ساڑا پروگرام کیونکہ وقت ساڑے کول بے حد کٹے تے دل تے نہیں چاہتا کہ پروگرام ختم کرو کیونکہ اتنی جل قرآن و حدیث دی گلاں ہوندی پئی اتنی خوبصورت گلاں ہوندی پئی انسان دے علم دے وچکار اضافہ ہوندا ہے میں کہنا بحیثیت مسلمان بچپن سے لے کے ان تک سانو یہ گلاں پتہ بھی ہو سن لیکن وہ جدو اس طرح بیان کیتیاں جندیاں تے تو ایمان ہور تازہ ہو جاندا ایمان دے وچکار ہور پختگی آ جاندی ہے تے کوشش کرو کہ جنوں اے رمضان نصیب ہویا ہے اپنی بخشش کرو اپنے ماں پیو دی بخشش کرو ساریاں واسطے دعا کرو اے توبہ استغفار کرو جہنم دے گڑے سے اپنے آپ نو بچاؤ تے جنت وال لے کے آؤ تانوں اے نصیب ہویا رمضان تے اس دا بھرپور فائدہ لو اگلے پروگرام تک اپنے میزبان نعمان رؤف نو اجازت دینا